بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ وقال الله تبارك وتعالى في مقام آخر وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ۔ ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے، جنہیں بغیر کسے سہارے تو، بغیر کسے آسرے تو، بغیر کسے ووٹر، بغیر کسے سپورٹر تو کائنات دا نظام کلے نے چلایا۔ درود و سلام ساری کائنات دے سردار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ہے وَلَوْ بَسَطَ اللَّهُ الرِّزْقَ لَبَغَوْا فِي الْأَرْضِ وَلَكِنْ يُنَزِّلُ بِقَدَرٍ مَا يَشَاءُ۔ کئی ایسے انسان نے فرمایا کہ جڑے اللہ دا دیتا کھا کے اون دا دیتا ہنڈا کے پھر او دی بغاوت کر دینے۔ ایک ہوئی وجہ ہے کہ اللہ تعالیٰ نے پھر سارے انو رزق اپنے اندازے دے نال عطا فرمایا۔ حضرات، یہ بات طے شدہ ہے کہ انسان دا رزق آسمان تو آندہ ہے اور اللہ دی چاہت اور مشیت دے مطابق آندہ ہے۔ کسے نو ادھورا دے تاں بھی او دی مرضی ہے، کسے نو پورا دے تاں بھی او دی مرضی ہے۔ رزق دے اسباب کی نے، رزق کیویں تلاش کرنا ہے؟ رزق حلال کمان دے ذرائع، رزق دیاں کنجیاں انشاءاللہ قرآن و سنت دے وچوں میں تو صاحباب دے سامنے اس موضوع تے چند باتاں عرض کرانگا۔ اللہ تعالیٰ سانو عمل تے سمجھ دی توفیق عطا فرمائے۔ میرے مولا جتنے تیرے بندے مجبور بیمار نے صحت عطا فرما دے، جتنے تیرے بندے پریشان نے پریشانیاں دور کر دے، اللہ دکھیاں نو سکھ عطا فرما دے، جو بے اولاد نے نیک اور صالح اولاد عطا فرما دے۔
رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا لم تموت نفسا حتی تستکمل رزقها، کسے جان نو کسے انسان نو انی دیر موت نہیں آنی جنی دیر تک اپنی قسمت دا رزق کھا نہیں لینا۔ مومن دا رزق لیٹ ہو سکتا ہے لیکن بند نہیں ہو سکتا۔ اور اے عقیدہ بنا لو کہ انسان اللہ صرف تیرا ہی روزی رساں نہیں، اللہ ہر مخلوق دا روزی رساں ہے۔ میرا مالک صرف انساناں دا ہی نہیں، مسلماناں دا ہی نہیں، وہ یہودیاں دا بھی رزاق ہے، عیسائیاں دا بھی رزاق ہے۔ جڑا اللہ نو مندا ہے انہوں بھی رزق دیندا ہے، جڑا اللہ نو نہیں مندا انہوں بھی اللہ ہی رزق دیندا ہے۔ بندیاں نو رزق عطا کرنے والا بھی اللہ ہے، پرندیاں نو رزق عطا کرنے والا بھی اللہ ہے۔ بلکہ اللہ دی زمین تے جیڑی بھی مخلوق کے آبی ہوئے، خاکی ہوئے، انسان ہوئے، حیوان ہوئے، درندہ ہوئے، پرندہ ہوئے، ہر مخلوق دا رزق اللہ دے ذمے۔ اور ایک بناوٹی گل نہیں، اللہ دا قرآن ہے 12واں پارہ ہے، 12ویں سپارے دی پہلی آیت ہے۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ اللہ پاک نے فرمایا ہے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ اللہ نے میری زمین دے اُتے جنیاں بھی مخلوقاں نے، چاہے کوئی انسان حیوان دابۃ الارض ہے، 2 لتاں تے چلن والا ہے، 4 لتاں تے چلن والی مخلوق ہے، یا پیٹ دے بل چلن والی مخلوق ہے، یا پانی دے اندر رہندا ہے، یا زمین تے رہندا ہے، سوراخاں دے اندر، بلاں دے اندر رہندا ہے۔ اللہ فرماندے نے الا علی اللہ رزقها، او دے رزق دا ذمہ اللہ پاک نے خود اٹھا لیا ہے۔ وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ اللہ نے کیڑی جگہ تیرے اندہ ہے، کی کھاندہ ہے، کنی وار کھاندہ ہے، تیرے اللہ دے علم دے اندر ہے، تیرے پروردگار دے علم دے اندر ہے۔ اللہ او دی جگہ نو بھی جاندہ ہے، رہائش نو بھی جاندہ ہے، او دے کھانے نو بھی جاندہ ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام عرض کر دینے اللہ جی اینا پتھران دے اندر تسی رزق کمیں پہنچان دے ہو؟ فرمایا میرے موسیٰ ہاتھ اندر کیے اللہ جی سوٹا، فرمایا اے سوٹا اے آسا اینو زمین تے پتھر تے مار، ایک واری ماریا، فرمایا پھر مار، پھر ماریا پتھر ٹوٹیا، فرمایا پھر مار، پھر ماریا، پھر پتھر دی اگلی تے آ گئی، 7 مرتبہ تیواں توڑیاں نے، 7ویں تے دے اندر ایک کیڑا ہے، کالے رنگ دا کیڑا ہے،
اپنے منہ دے اندر ہرے رنگ دا پتا پایا ہے تے کھاندا جا رہا ہے تے اللہ دیاں حمداں سناندا جا رہا ہے اور آندہ کی ہے آندہ سبحانہ من یرانی ویسمع کلامی ویعرف مکانی آندہ اللہ پاک جڑا مینوں کھان نو دیندا ہے میری جگہ نو جاندا ہے تعریفاں اس اللہ دیاں نے جڑا انہاں تیواں دے اندر مینوں رزق عطا کردا ہے تے او اللہ انہاں تیواں دے اندر مینوں بھلدا ہی نہیں میرے رب دی کرم نوازی جڑا ہر تاں رزق پہنچاندا ہے کالے پتھر دے وچ کیڑا او بھی ساوے ہی پتے کھاندا ہے جویں جویں کسے دی سو لکھی اوویں ہی دے منہارا ہے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے جیڑا لڑ سونے دے لگ جاوے انہوں ملنا رتبہ پارا ہے ایک آمدنام دی گالے پہ راضی ہندے او سن کے بھئی پانی پیو پن کے تے مرشد پھڑے او چن کے اسا چن کے ہی مرشد پھڑیا جدا جگ وچو اچا ستارہ ہے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے سارے جنوں سنے ہیں پڑھو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک رحمتاں فرمائے بابا جی عبدالصمد رحمت اللہ علیہ دی قبر دے ہوتے انہاں بڑا پیارا ترجمہ کیتا کدی میں بولے وہ فرمایا کر دے سن قرآن دی آیت نالے پڑھنی کیڑی آیت ایک کوئی آیت کہ وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا کہ ہر چیز نو اللہ روٹی بھی دیندہ ہے رزق بھی دیندہ ہے تے نالے او دی رہائش دا بھی بندو بس کرنا ہے تے نال فرمایا کر دے سن جے نہیں یقین تے فرمایا کر دے سن انج ویکھو اللہ دی زمین دے ہوتے سپ شیرشی جنگلاں چراندے جے تیلیاں تے پٹھیاں دے نیڑے نہ او جاندے جے او دنبیاں تے ہرناں دا گوشت کھاندے جے روشی دیندی انہاں نو بھی ذات او صدی کو جتھے ہووے اوتھے ہی خوراک او صدی ہواواں وچ اڑدے کئی جانور جے نہ بنائے انہاں نے پڑھولے نہ بنائے گھر جے تازہ روزی کھاندے تے ہلاندے پر جے روزی دیندی انہاں نو بھی ذات او صدی کو جتھے ہووے اوتھے ہی برات او صدی تے بچیاں بچہ شکم مادر وچ ہوندا جے نک منہ کانے او دا بند ہوندا جے پر نافراں چل دیے ڈاکے او صدی کو جتھے ہووے اوتھے ہی خوراک او صدی بچیاں بچہ اجے ماں دے شکم دے اندر گل نو سمجھ دھیان نال اے آیتاں دا ترجمہ کلے شعر نہیں ہو گل نو دھیان نال ذرا سمجھ دل اندر بٹھا کہ اللہ پاک دا قرآن کی دسدا ہے کہ بچہ ہے یا بچی ہے ہن تو وڈا ہو گیا ہے ایک وقت سی تمہیں شکم مادر دے اندر سے اللہ تیرے جناب منہ دے ذریعے تیرے خوراک نو نہیں اللہ پاک نے تیرے پیٹ اندر پہنچایا بلکہ تیری اعناف دے ذریعے تیری تنی دے ذریعے اللہ پاک نے تیرے پیٹ اندر خوراک نو پہنچایا اللہ گل کی ہے اللہ دسنا چاہندے نے تیرا منہ پاکے تے خون پلیت ہے اسا پلید خون تیرے منہ نو لگن دیتا بولو بولو پلید خون تیرے منہ نو لگن دیتا نہیں لگن دیتا یار تیرے نال اینا پیار کردہ ہے تیرا پروردگار جن نے شروع تو تیرے منہ نو پلید نہیں لگن دیتا آج پلید کھادائی رشوت دی صورت دے اندر تیاب کھادائی دنیا تے آکے سود دی صورت دے اندر حرام کھادا ہے تیاب کھادا ہے اگر تو نشے دی صورت دے اندر پلید کھادا ہے تیاب کھادا ہے یتیمہ دا مال پلید کھادا
کھادا ہی تے آپ کھادا ہی اگر بھراواں دا بھیناں دا حصہ ہڑپ کیتا ہی تے آپ کیتا ہی اے رزق نو حرام کر کے کھادا ہی تے آپ کھادا ہی اللہ نے تے تیرے منہ نو تیری ماں دے پیٹ اندر بھی حرام نہیں لگن دیتا بچیاں بچہ شکم مادر وچ ہوندا جے نک منہ کان اودا بند ہوندا جے پر نافرمانی چل دی ڈاکے اس دی کو جتھے ہووے اوتھے ہی برات اس دی تے مچھر دے نی دند ویکھو چک وڈدا مچھی دی نی جب کداں ٹھڈ رجدا پر سپ دے نی پیر ویکھو کیویں بھجدا اے قدرت ہے ساتھ پا کے اس دی کو جتھے ہووے اوتھے ہی خوراک اس دی اللہ پاک دا قرآن آندہ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا تیرے رزق دے خزانے اللہ کولنے بولو بولو ساڑھے رزق دیاں چابیاں کدے کولنے ساڑھے رزق دے خزانے اللہ کولنے اللہ تو علاوہ کوئی ایک دانا بھی نہیں ہو دے سکدا اللہ تو علاوہ کوئی ایک مکھی دا پر بھی پیدا نہیں کر سکدا اے رزق روٹی دا مالک اللہ پرندیاں نو دین والا اللہ درندیاں نو دین والا اللہ جڑا اعلان فرما رہا ہے فرمایا واللہ خیر الرازقین اللہ بہترین رزاق ہے کتے کیا اندر رب فرمایا اللہ لطیف بی عبادی یرزق من یشاء وهو القوی العزیز اللہ باریک بین بھی ہے اللہ دور اندیش بین ہے اللہ باریک تو باریک خبراں بھی رکھ دینے اور طاقت والے بھی نے رزق والے رزاق بھی نے اور کتے کیا کیا ہے فرمایا او کتنا بڑا رزاق ہے انسان او دیاں پاوراں تے غور کر انہوں چھڑ کے تو کیوں ہو رہا کلو رزق مانگنا ہے اللہ فرما دینے او تے اتنا بڑا رزاق ہے فرمایا ان اللہ هو الرزاق ذو القوة المتین اللہ پاک دا قرآن آندہ ہے ان اللہ بے شک توڑا اللہ توڑا رب توڑا داتا توڑا خالق ایک ہو جیا خالق ایمیں دا رازق ایمیں دا داتا ہے اللہ جی کیمیں دا فرمایا او ایسا داتا ہے ایسا رزاق ہے ہر انسان نو ہر مخلوق نو ہر جناب جن نو ہر جناب پرندے نو ہر مخلوق نو او دی تباہ دے مطابق رزق دیندہ ہے اور جنہ انہوں چاہیدہ ہے انہاں عطا کردہ ہے جے کوئی پٹھے کھاندہ ہے انہوں پٹھے دیندہ ہے جے کوئی روٹی کھاندہ ہے انہوں روٹی دیندہ ہے جے کوئی گوشت کھاندہ ہے انہوں گوشت عطا کردہ ہے جے چویاں کہٹیاں دے اندر دو واری کھاندہ ہے انہوں دو واری دیندہ ہے جے کوئی چویاں کہٹیاں دے اندر تین واری کھاندہ ہے انہوں تین واری عطا کردہ ہے جے کوئی چویاں کہٹیاں دے اندر پانچ واری کھاندہ ہے انہوں پانچ واری عطا کردہ ہے جے کوئی دن رات دے اندر 24 گھنٹے کئی ایسیاں مخلوقاں نے جڑیاں ہر ویلے کھاندیاں نے اللہ انہاں نو ہر ویلے عطا کردہ ہے پر ایڈیاں طاقتاں والا ہے وہ ہر ویلے ہر بندے نو ہر مخلوق نو ہر تباہ دے مطابق روٹی دیندہ ہے پر او دے خزانے اندر تھوڑ کوئی نہیں او دے خزانے اندر کمی آ سکدی اور دے خزانے اندر کمی نہیں آ سکتی او کیڑے پکھو نے کیڑی چڑی لالی کانے جا کے جناب کسے بابے کلو تویز لے کے بنیا ہوئے یا کوئی جناب سلور پتل دا کڑا پایا ہوئے یا اپنے گال اندر جناب کوئی تویز لٹکایا ہوئے اور جدو جانور اے پکھو اے چھوٹیاں چھوٹیاں کیڑیاں تیرے پیر تھلے آ جان تینوں پتہ نہیں لگدا اللہ اندہ ہے جدو میرا در چھڑ کے اے کتے نہیں جاندیاں میں انہاں نو رزق عطا کرنا ہے اے میں نو نظر آندیاں نے تے 6 فٹ دا بندہ میں نو نظر نہیں آندہ
انسان تے حیوان او دا کھا کے پل دے کیوں بھی انسان کی دا کھاندے تے حیوان کی دا کھاندے مچھلیاں کی دا کھان سمندری مخلوقاں کی دا کھان انسان تے حیوان او دا کھا کے پال دے ہواواں چ نہیں اڈ دے زمین تے نہیں چل دے انہاں گوہاں سپ سانیا زمین لب لئی رہن واسطے رہائشی تسکین لب لئی ہاتھی رچ بندر آوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو اور لومبڑاں تے سیاں جے پائیاں کوٹھیاں او وی کھاندے یاروں نے تراج روٹیاں سنو ایک ہور بھی سنو ایک ہور بھی مثال مومنو دسا اللہ پاک دا کمال مومنو اے لکڑاں چ کون تے سیوک پل دی کیڑی ذات ایتھے دانا پانی کل دی اللہ ہی کل دائے آئیے سنیے تیان نال تے اللہ نالی رابطہ کر قرآن کی آندہ ہے اللہ پاک دا قرآن دست دائے فرمایا فابتغو اند اللہ الرزق فابتغو اند اللہ الرزق غیرے تو جا کے اپنا رزق نہ لبی غیران تو جا کے اپنی روٹی دا مسئلہ حل نہ کرائیں اللہ فرمان دینے تیرے اللہ دے کول فابتغو اند اللہ الرزق تیرے اللہ کل نے رزق دیاں چابیاں تیرے اللہ کل نے رزق دے خزانے تیرے اللہ کل نے سارے رزق دے ذرائع آئیے سنیے تیان نال توجہ فرمائیے اپنے اللہ نال رابطہ رکھیں گا حضرات پھر تینوں جناب کسے بابے دے گوڑے گٹے نہیں کٹنے پہن گے جڑا اللہ نال رابطہ رکھ دائے اس بندے نو پھر جناب پتل تے سلور دے کڑے نہیں پانے پہن دے جڑا اللہ نال رابطہ کردہ روٹی رزق اولاد دے مسئلے دے اندر او پھر جنتر منتر دے ہوتے یقین نہیں کردہ حضرات جادو ٹونے دے ہوتے یقین نہیں کردہ رتے کھٹے تاگے نہیں بندہ ایک ککڑ تے الو دے جناب خون دے نال اپنے تویز نہیں لکھوا کے لے آندہ جڑا اللہ نال رابطہ کر لیندہ ہے اللہ پاک دا قرآن کی آندہ ہے اللہ فرمان دے نے او بندہ پھر تیرے پروپیے دے جناب ہاتھی نہیں چڑھدا او کسے نجومی کولوں اپنے ہاتھیاں لکیراں وکھا کے ایمان نہیں ضائع کردہ او کسے کاہن دے کولوں پھر کدی بھی لٹیندہ کوئی نہیں انہوں پھر کوئی نجومی نہیں لٹ سکدا انہوں کوئی کاہن نہیں لٹ سکدا ہاں یہ تھے جناب 2-3 فیکٹریاں چو پتہ کیتا ہے انہوں جاب نہیں ملی انہوں ڈیوٹی دیاڑی نہیں ملی یہ چلا گیا فٹ پاتے بیٹھے بابے دے کول جدے منہ دے اندر 10-10 کلو کٹا پیا جاندہ ہے جڑا اپنے منہ دے اندر کٹا جان تو نہیں روک سکدا فٹ پات دے ہوتے بیٹھا ہویا ہے جا کے بابا جی میری قسمت ویکھو ڈیوٹی نہیں پی مل دیو ویندہ ہے بھی ہے تے ٹینشن دے اندر ہے انہوں اور مصید جڑا ہے انہوں قابو کر لیا جائے یہ دی جیب دے وچو جڑا کرایا وہ بھی کڑھان دی کوشش کردہ ہے 2-4 پٹھیاں سی دیاں لکیراں مار دیتیاں تیرا ستارہ گردش ویچے تیرا ستارہ پترا تیرا ستارہ آج کل گردش ویچے بندہ پوچھے بھی بے ایمانہ تو فٹ بات بیٹھا کٹا بیا پھاکنے ہے تیرا ستارہ ٹھیک ہے تیرا ستارہ بالکل ٹھیک ہے تو بے ایمانہ ستاریاں تو کیویں ہو کے آئے ہیں ستاریاں نو کون جان دے اللہ ستارے آندہ خالق اللہ ہے انہیں پترا تیرا ستارہ آج کل گردش ویچے اچھا بابا جی ستارہ ٹھیک کرو یہ دی گردش روکو یہ دی حرکت روکو ایویں نہیں رکنی یہ 500 نال رکے گی یہ 1000 نال رکے گی ہاں جی سنیے تیان نال انہیں جیب نو ہاتھ ماریا جڑا گکرایا ہے ایسی بھی 500 دے بیٹھا جڑا 1000 ایسی بھی دے بیٹھا آئیے اور فرمان دے جانا آجو رب دے قرآن کل آجو قرآن کی آندہ ہے قرآن ترجمے نال پڑھو ہاں جی اہل توحید دیاں گلاں سنیا کرو اہل سنت دیاں اہل توحید دیاں گلاں سنیا کرو قرآن پڑھیا کرو اللہ نال رابطہ کریا کرو جدو رب نال رابطہ کرے گا کوئی
بے روپیہ تیرا مال نہیں لٹ سکیں گا، تیری جناب تیرے ایمان تے ڈاکہ نہیں مار سکیں گا، تیری عزت تے ڈاکہ نہیں مار سکے گا۔ تا اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ پاک نے فرمایا ہے فَابْتَغُوا عِنْدَ اللَّهِ الرِّزْقَ، تیرے رزق دے خزانے تیرے اللہ کول نے، تیرے رزق دا ذمہ اللہ پاک نے اٹھایا ہے، انہوں چھڑ کے غیران تو رزق نہ لبیاں کر بلکہ اللہ پاک تو لبیا کر۔ اللہ جی کمیں لبیے؟ اللہ پاک نے رزق تلاش کرن دے جناب ذریعے دسے، رزق حلال مالدار ہون دے اللہ پاک نے طریقے دسے، اللہ پاک نے مال کمان دے ذریعے دسے طریقے دسے۔ ایک طریقہ اوے جڑا بیلی بیلی نو دستا ہے، ایک طریقہ اوے جڑا یار یار نو دوست دوست نو دستا ہے، آندہ نہیں اس طرح نہیں اس طرح کر لیا دکان بنا لے، دوسرا آندہ نہیں دکان والا کم ماڑا ہے اس طرح کرنا جے پیسے بادو نے پنڈا جناب پٹھا لا لے، دوسرا آندہ نہیں یار اس طرح کرنا پمپ لا لے، ایک آندہ ویزا لے لے دبئی آ جا، ایک آندہ ویزا لے لے شارجہ چلا جا، ایک آندہ ویزا لے لے جناب سعودی عرب دے اندر چلا جا، دوسرا آندہ نہیں ویزا لے امریکہ چلا جا، یورپ چلا جا، کینیڈا چلا جا۔ رزق کے سلسلے دے اندر اے او طریقے نے جڑا یار یار نو دستا ہے، بیلی بیلی نو دستا ہے، بندہ بندے نو دستا ہے، انسان انسانہ نو دستا ہے۔ ایک طریقہ اوے جڑا اللہ ذوالجلال دس رہنے، آمینہ دے لال دس رہنے، جڑا طریقہ تیرے سامنے میں دسنا جاننا، جڑے ذریعے تیرے سامنے میں عرض کرنا جاننا، یہ طریقے کسے انسان دے نہیں بلکہ رب رحمان دے دسے ہوئے طریقے نے، یہ نبی سلطان دے دسے ہوئے طریقے نے، یہ نبی دو جہان دے دسے ہوئے طریقے نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے سنیے دھیان نال اللہ پاک دا قرآن کی آندہ فرمایا لَإِن شَكَرْتُمْ لَإِن شَكَرْتُمْ لا ازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ اللہ پاک دا قرآن آندہ ہے جڑا میں دے دیتا ہے او دے اتے ہی تو بھروسہ کر، او دے اتے تو شکر کر، او دے اتے راضی ہو جا، جنہ کچھ میں دیتا ہے میریاں نعمتاں کھا کے میرا شکریہ ادا کریا کر، میریاں نعمتاں ہنڈا دے، کدی الحمدللہ دی بولی بولیا کر، کدی اللہ تیرا شکر ہے، اللہ تیری رحمت ہے، تیرا کرم ہے، اللہ دا شکریہ ادا کریا کر۔ اللہ فرماندے نے لا ازیدنکم، میرا تیرے نال وعدہ ہے میں رزق دے پھاٹک کھول چھڑاں گا، رزق دے خزانیاں دے منہ کھول دیاں گا اور نعمتاں عطا کراں گا۔ میرے تیرے سونے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کنہ اللہ پاک دا شکریہ ادا کر دے۔ آئیے سنیے دھیان نال، تو تے کدی الحمدللہ نہیں پڑھ سکدا، تو تے فرضاں تو کنی کترا جاویں، میں تے تو تے کدی قرآن کھول کے نہ ویکھی ہے، اسی تے کدی ایک دن بھی جناب نفل تہجد چاک کے نہیں ویکھی۔ میرے محبوب اللہ دا اینا شکر ادا کر دے، اینا اللہ پاک دے سامنے اللہ پاک دیاں حمدہ سناواں بیان کر دے۔ اللہ پاک دا قرآن آندہ پوری پوری رات میرے نبی تہجد پڑھ دے، پوری پوری رات اللہ پاک دیاں حمدہ تے سناواں بیان کر دے، ساری ساری رات قیام اللیل کر دے، تہجد پڑھ دے، اللہ دے سامنے منتاں کر دے، سماجتاں کر دے۔ اللہ میرے نبی دا گناہ کوئی نہیں، میرے نبی جرمہ تو پاک نے، میرے نبی دی جوانی پاک، زندگانی پاک، آپ دا بڑھاپا پاک، بچپن پاک، آپ دا کھانا پاک، پینا پاک، آپ دا وطر پاک، نماز پاک، رہنا پاک، بہنا پاک، میرے نبی دی ایک ایک ادا پاک، فکر پاک، سوچ پاک ہے، میرے نبی دی دنیا پاک، میرے نبی دی آخرت آلہ، دنیا آلہ، لیکن اللہ پاک دے سامنے اینا ترلا مار دے، پیرا اتے سوجاں پہ جاندیاں، پیرا اتے ورم پہ جاندے، ہاں جی اللہ پاک
دا قرآن دستا ہے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اللہ فرماندے نے یا ایھا المزمل اے چادر کمبل لے کے سون والے میرے محبوبہ فرمایا قم قیام کریا کرو میں روکدا نہیں میں ٹوکدا نہیں جدوں اپنے رب دے سامنے ہاتھ بن کے اپیلاں کرنا ہے مینوں بڑا سونا لگنا ہے جدوں اپنے رب دے سامنے اترو باندے ہو اللہ فرماندے نے مینوں بڑے پیارے لگدے ہو جدوں اللہ دے سامنے قیام کردے ہو اللہ آندا مینوں بڑا پیار آندا تواڈے نال سونیا تواڈے ہونٹاں چوں قرآن نکلے میرا شکر دے کلمے نکلن مینوں سونے بڑے لگ دے ہو پر تواڈے پیراں اُتے جڑے زخم پہ جاندے سوجاں پہ جاندیاں ورم پہ جاندے قدم مبارک سوج جاندے اے وی تے میرے تو برداشت نہیں ہوندا فرمایا نصفہ او انقص منہ قلیلا سونیا تھوڑا جاگ لیا کر تھوڑی دیر قیام کر لیا کر ادھی رات تو بھی ادھا حصہ اللہ دے سامنے قیام کریا کر یا ادھی رات کر لیا کر اس تو نہ زیادہ محبوبہ تیرے پیران دیا سوجاں ویک کے تیرے رب نو تیرے نال بڑا ہی پیار ہے پر یہ سوجاں برداشت نہیں ہوندیاں اما جی عائشہ آندیاں نے سونیا دنیا دے بڑے انسان خطا کرنے دنیا تے لوگ گنہگار بھی نے گنہگار خطا کار اگر او تے معافی منگن تے سمجھ اندر آوندا ہے او تے ساری رات رومن تے سمجھ اندر آوندا ہے اپنے ورگے پاپی ساری رات اللہ کولو توبہ کرن اے تے سمجھ دے اندر آوندا ہے لیکن سونیا تواڈا گناہ ہی کوئی نہیں تسی پاک ہو پھر بھی اینا اللہ دے سامنے قیام کر دے ہو اینا اللہ دے سامنے رون دے ہو فرمایا میری پیاری عائشہ افلا اکون عبدا شکورا افلا ان اکون عبدا شکورا عائشہ جس اللہ نے انیاں نعمتاں دتیاں جس اللہ نے انیاں کرم نوازیاں کی دیاں جس اللہ نے چلن لی پیر دیتے جس اللہ نے پکڑن لی ہاتھ دیتے جن نے اکھیاں نو چمک دیتی جن نے بولن لی زبان دیتی جس اللہ نے یتیم پیدا کر کے دوواں جہاناں دا سردار بنایا کیا میں او دا شکریہ ادا نہ کراں کیا او دا شکر گزار بندہ نہ بن جاواں امتیا دیکھ ساری رات میرا نبی اللہ دی منت کرے اللہ دا شکریہ ادا کرے تے امتی کمبل اندر منہ لے کے فیس بک تے گند ویکھے امتی کمبل اندر منہ پا کے لیف اندر منہ پا کے رسائی اندر منہ پا کے چادر اندر منہ پا کے یوٹیوب تے گند ویکھے امتیا تینوں اے گلاں نہیں جچ دیاں اللہ پاک دا قرآن کی آندا ہے اللہ پاک نے فرمایا لئن شکرتم لازیدنکم رزق دے اندر وعدہ کرنا چاہنا ہے رزق ودانا چاہنا ہے مالدار بننا چاہنا ہے جو کچھ اللہ نے دیتا ہے او دے اتے راضی ہو جا اللہ دا شکریہ ادا کریا کر اللہ ہور عطا کرن گے اللہ پاک دا قرآن تے اگلی گل فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اللہ پاک نے فرمایا اپنے رب کولوں معافی منگیا کرو اپنے رب کولوں معافی منگیا کرو گناہاں دی معافی منگیا کرو اپنے جرماں نو سامنے رکھ کے کدی رو لیا کرو کدی اپنے اللہ نو منا بھی لیا کرو اللہ پاک دا قرآن کی آندا 29 پارا اللہ پاک نے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا اللہ فرماندے نے
اس غفار دے کولوں استغفار کریا کرو، اس پروردگار دے کولوں کدی استغفار کریا کرو، اس بخشن ہار دے کولوں کدی توبہ کر کے گناہاں دی معافی مانگ لیا کر۔ اللہ جی پھر کی ہوئے گا؟ اللہ فرماتے نے انہو کان غفارا، تیرا رب تیرے سارے گناہ معاف کر چھڑے گا، گناہ معاف نہیں کرے گا۔ یرسل السماء علیکم مدرارا، آسمان تو رحمتاں دا میہ پائے گا۔ اللہ پاک دا قرآن سن دے جائیے، قرآن دیاں برکات، اللہ پاک دے قرآن دیاں رحمتاں، قرآن دی بارش، قرآن دیاں رحمتاں تے برکتاں سنیے، قرآن دل لا کے سنیے، اللہ والو دل لا کے سن لو، پتہ نہیں زندگی دی کیڑے موقع تے شام ہو جائے ایک قرآن دا سننا تے پڑھنا ہی کم آ جائے۔ آئیے غور فرمائیے، فرمایا اللہ کو معذرت کرو، معافی منگو، استغفار کرو، اللہ پاک تواڈے گناہ معاف کریں گا، رحمت دا میہ پائیں گا۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، اللہ پاک تواڈی مدد کرے گا، کادے نال؟ مال نال، بولو بولو کادے نال؟ مال نال۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، اللہ مال بھی دے گا، اللہ بیٹے بھی دے گا، مانا کیے اولاد بھی دے گا۔ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، تے اللہ پاک نہراں بھی چلا چھڑیں گا، تیری زراعت دا مسئلہ بھی حل ہو جائیں گا، تینوں باغ و بہار بھی عطا کرے گا۔ ہاں جے مال لینا چاہنا دوسرا ذریعہ، دوسرے رزق دیاں کنجیاں، رزق دیاں دوسری کنجی، اللہ فرماندے نے اللہ نال یاری لا، او دے کل توبہ کریا کر، معافی منگیا کر، اللہ مال بھی دے گا، اللہ اولاد بھی عطا کرے گا۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایک دن ایک دوست نو لے کے باہر نکلے، چل یار اللہ کو دعا کریے، اللہ پاک کو کچھ منگ کے آئیے۔ گئے نا عمر بن خطاب ایک جگہ تے بیٹھ گئے، اللہ دے سامنے استغفار کرن لگ پے، دعا اجے نہیں شروع کی تھی، استغفار کرن لگ پے، توبہ کرن لگ پے، اللہ پاک دے سامنے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، کدی تمہیں پڑھیا کر استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، جڑا 3 واری پڑھ لیندا ہے، آقا فرماندے نے بھاویں جنگ وچوں وی بھجیا ہوئے اللہ سارے گناہ ہی دھو دیندا ہے۔ ہاں جی سنیے دھیان نال، استغفار دیاں برکتاں۔ حضرت عمر استغفار کر دے اٹھ کے آ گئے، ساتھی کہنے لگا حضرت جی امیر المومنین اسی تے اللہ کو منگیا ہی کچھ نہیں، تو اللہ کو اسی تے دعا نہیں کی تھی، دعا کرن لیا ایسا۔ فرمایا بھلیا مانسو اللہ دا قرآن نہیں پڑھیا، قرآن کی آندا ہے؟ فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ کان غفارا، یہ اللہ فرماندے نے کہ اللہ پاک دے کولو استغفار کرو، اللہ تانوں معاف بھی کرے گا تے استغفار دی برکت نال رزق تے اولاد بھی دے گا۔ رزق لین واسطے تک کھٹے رتے دھاگے بنن دی لوڑ، بابیاں دے فٹ پاتاں دے بیٹھیاں کولوں لٹیچن دی لوڑ، اولاد پتر دھیاں لین واسطے انہاں کولوں پھوکیاں والیاں کولوں کدی ایمان لٹان دی لوڑ، کدی اسلام برباد کرن دی ضرورت نہیں۔ آئیے سنیے دھیان نال، کدی قرآن تے یقین تے کر، اللہ پاک تے بھروسہ تے کر، دھیاں پتر کون دیندا ہے؟ دھیاں پتر تے دیندا ہی رب سونا، دھیاں پتر تے دیندا ہی رب سونا، ان گنت تے نالے سر مال دے، کتے تھی بھی نہیں تے کتے پت بھی نہیں، دوواں جیاں نو او کر بے حال دے، تے
تے کتے کوئی نہیں کھان ہنڈان والا تے دولت وانگ میند برس دیئے تے کتے ہیریاں جئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے اللہ پاک دا قرآن کی آندہ ہے فرمایا اللہ الذی خلقکم اللہ سانو اپنے درد ہی منگتا بنا کے رکھی موت آئے تے ایمان دی حالت اندر ہی موت نصیب فرمائے اللہ کی دے توحید نصیب فرمائے ہاں جی سنیے فرمایا اللہ الذی خلقکم اکیاں پارا ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم حل من شرکائکم من یفعل من ذالکم من شیء سبحانہ وتعالی عما یشرکون اللہ آندہ میں ہی پیدا کیتا ہے تے میں ہی توانو روٹی دیاں گا میں ہی پیدا کیتا ہے میں ہی توڑیاں دکانہ چلاوانگا میں ہی پیدا کیتا ہے میں ہی توڑے کاروبار توانو چلان دی توفیق دیاں گا برکتاں پاوانگا ہاں جی سنیے دھیان نال اللہ پاک دا قرآن بھی دستا ہے استغفار کرو دوسری کنجی ہے یہ دینا رزق ود دا جے رزق اندر برکت ہوں دی جائے آئیے غور فرمائیے نہ کڑیا کر اپنیاں نمازاں دے بل بوتے دے ہوتے میں بڑا وڈا نمازیاں میں نو اللہ کلو توبہ دی کان دی لوڑ ہے میں تے حج کرنا پیدر پہ میں نو توبہ دی کا دی ضرورت ہے نہ مان کریا کر اپنیاں سخافتاں دا نہ مان کریا کر اپنیاں عبادتاں دا نہ مان کریا کر اپنی جناب اس دولت دا اے دولتاں عبادتاں ایک پاسے ہر ویلے اللہ تو معافی منگدا رہیا کر اللہ دا سوالی بن کے رہیا کر اللہ پاک تیرے تھوڑے اندر بھی برکتاں عطا کر دیں گے اپنے وسیع تجربے تے مان نہ کریا کر اللہ دی رحمت تے بھروسہ کریا کر اپنے وسیع جناب فنکار ہون تے فن دے ہوتے مان نہ کریا کر بلکہ اللہ دی ذات تے مان کریا کر اپنی دکان اپنے پیسے کاروبار تے بھروسہ نہ کریا کر اللہ تے بھروسہ کریا کر اللہ پاک دے ہوتے یقین کامل رکھیا کر ہاں جی میں نو ہنر بڑا آؤندا ہے میرا ذہن کمپیوٹر دی طرح چل دا مولوی جی یہ کڑی گل ہے یار تیرا کاروبار بڑا چل دا ہے دکان سٹور تے لینا لگیاں آندہ مولانا ایویں تے نہیں میں صحیح نہیں بڑا ہاں اے مولانا ایویں تے نہیں میں تعلیم بھی بڑی حاصل کیتی ہے ڈگریاں دا تھپا میرے کول ہے اللہ اندر او پاپیا ڈگریاں تے بھروسہ کیتی بیٹھا ہے تیرے دماغ دا ایک پرزا ماڑا جا ہل جاوے 6 فٹ دا قد تے تھپا ڈگریاں دا لوکی نہیں ویکھن گے لوگ آندے پاگل جا رہے آئے لوگ آندے کملا جا رہے آئے ورنہ جے تو مان کرنا اپنے تجربے دا نہ مان کریا کر اپنے وسیع جناب فن ہون دا اپنے جناب ہنر دا اپنی تعلیم دا اللہ پاک دا قرآن کی آندہ ہے فرمایا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ توکل اللہ تے کرنے توکل بھروسہ یقین اللہ تے کرنا جوانوں سے نہ چوئے گل کر دیو مولوی جی 2 نمبری نہ کریے تے پھر پوری نہیں پہندی ہاں اے آندہ مولوی جی حافظ جی میاں جی کاری صاحب جے جناب جے حلال دا کمائیے تے پوری نہیں پہندی حلال کمائیے ڈنڈی نہ ماریے ٹھگی نہ ماریے گل سچی کریے تے پھر تے جناب پورے ہی نہیں ہوندے دکان دا کرایہ پورا نہیں ہوندا بالاں دی روٹی پوری نہیں ہوندی نہ آکھیا کر یا بے ایمانی ہے تیرا آسرا نہ بلکہ آسرا اللہ دا بولو بولو آسرا یقین اللہ تے بھروسہ اللہ تے قرآن کی آندہ قرآن میرا دل کردہ تینوں رجا کے قرآن سناوا رج کے اللہ دی رحمت دے نال تیرے سامنے قرآن دیاں بولیاں سناوا اللہ پاک دا قرآن کی آندہ ہے فرمایا فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ
ان اللہ یحب المتوکلین۔ اللہ آندیا میرے سونے نبی محمد، اللہ آندہ میرے پیاریا محبوبہ، جدوں بھی کسے کام دا ارادہ کرے توکل اللہ تے کری، بھروسہ اللہ تے کری، یقین مان اپنے اللہ تے کری۔ ہاں جی کارخانہ لا لے آئی، کارخانے تے مان نہ کر، مان اللہ تے کر۔ اے دکان بنا لئیے، دکان دے اتے بھروسہ نہیں، بھروسہ اللہ تے کرنا ہے۔ اے فیکٹری لا لئیے، بھروسہ فیکٹری تے نہیں کرنا، اللہ تے کرنا ہے۔ ورنہ کئی فیکٹریاں دے مالک اللہ کنگا کر دیندہ ہے، کئی دکانہ چل دیاں اللہ بند کروا دیندہ ہے۔ جدو بھروسہ اللہ تے کریں گا، یہ تے سارے بہانے، یہ تے سارے اسباب، اللہ اندہ اسباب بنانا تیرا کم میں، اسباب بنانا تیرا کم میں، لیکن آسمان تو رزق اتارنا میرا کم میں۔ بندہ کے ہتھاں تے ہتھ رکھ کے بہ جاواں، اللہ تے بھروسہ کر لے، ابا مولوی جی بیٹھے ہیں گھر دے اندر، آپ من سلوہ آ جائے گا، نا نا نا، شریعت اجازت نہیں دیندی۔ اللہ پاک دا قرآن کی آندہ ہے اللہ تے بھروسہ کر، اسباب تو بنانے، ذرا تھوڑا جا کرو ہلتے صحیح، اپنی منجی چھڑتے صحیح، ذرا اپنا گھر چھڑتے صحیح، ذرا اللہ پاک دے سامنے دعا کر کے نکلتے صحیح۔ روزی دی تلاش دے اندر اللہ تے بھروسہ کر کے نکل۔ آقا فرماندے نے سیدی سے، آپ فرماندے نے لو انکم تتوکلون علی اللہ، لو انکم اللہ پاک دے محبوب آندے نے اگر تسی اپنے اللہ تے توکل کر لو، یقین کر لو، بھروسہ کر لو، ایویں یقین کرو حق توکلی ہی جویں حق بندا بھروسہ کرن دا۔ اللہ دے محبوب فرماندے نے لا رزقکم اللہ، لا رزقکم اللہ، اللہ تانوں ایویں رزق عطا کرے گا کما یرزق الطیر، جویں پرندیاں نوں رزق عطا کردا ہے، جویں پکھواں نوں رزق عطا کردا ہے۔ ہاں ہاں اللہ آندا پرندے دا کم کی ہے؟ فرمایا پرندے دا کم ہے اڈاری مارنا، پرندے دا کم ہے اڈاری مارنا۔ اللہ آندے نے پرندیا تیرا کم ہے اڈاری مار، تینوں کھیتاں تو پہنچانا میرا کم ہے، روٹی تے پہنچانا میرا کم ہے، دانے تک پہنچانا میرا کم ہے۔ اللہ تینوں میں نو سمجھا رہے نے نہ کھٹو نہ بن، ہاں ہاں کار اندر بیٹھ کے اے منجیاں توڑن والا نہ بن، ہٹا کٹا ہو کے اے جناب اے توکل دے منافی ہے کہ پکا پکایا آ جائے گا۔ اللہ تے بھروسہ ایویں دا نہ کر، صوفیاں والا بھروسہ نہیں ہونا چاہیے بلکہ مواحد والا بھروسہ کر۔ پہلے اسباب مہیا کر، تھوڑی جی ہمت دے کرنا، پھر اللہ کو دعا کر، بھروسہ کر۔ اللہ آندا میں رنگ لا چھڈاں گا۔ فرمایا پرندے دا کم ہے اڈاری مارنا، تیرے رب دا کم ہے دانے تے پہنچانا۔ بندیا تیرا کم ہے ہمت کرنا، تیرے رب دا کم ہے تیری مدد کرنا۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا اللہ رزقکم اللہ، اللہ تے بھروسہ کرو، یقین کر لو اللہ ایویں دے گا جویں پرندیاں نوں دیندا ہے۔ اللہ جی پرندے کیویں رزق لیندے نے؟ فرمایا صبح خالی پیٹ جاندے نے، بس اڑدے نے، پر ہلاندے نے، اپنے جناب محنت کردے نے۔ اللہ پھر اینا رزق دیندا ہے، اینا دیندا ہے، اینا دیندا ہے۔ صبح خالی پیٹ نکلے نے، واپس آندے نے تے ککھاں کڈ کے آندے نے، کلا کھا کے ہی نہیں آندے، بچیاں دا کما کے بھی آندے۔ آپ دا پیٹ ہی نہیں بھر کے آئے، چنجاں وچ بچیاں دا رزق بھی لے کے آئے۔ فرمایا تانوں اللہ ایویں دے گا جویں پرندیاں نوں عطا کردا۔ یار جنوں پرندیاں دا اتنا فکر ہے، مینوں 10 بندے دا انہوں فکر نہیں جنوں بنا کے انہیں 4 قسماں چاہیاں نے، جنوں لقد خلقنا الانسان فی احسن، تو آپ ڈھیٹ ہو جائیں، آپ جڑا ٹھڈوں پلیت ہو جائیے، گھر بیٹھے ہیں کھٹو بن کے، اے پھر یہ ساڈی سستی ہے نا۔ آئیے سنیے اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ پاک نے فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ
یجعل لہ مخرجا. میں شارٹ کٹ عرض کر رہے ہیں اشارتاً قرآن سن لو. 28واں پارہ اللہ پاک نے فرمایا من یتق اللہ یجعل لہ مخرجا. جڑا بندہ پرہیزگار بن جاندا ہے, جڑا بندہ پرہیزگار بن جاندا ہے. پرہیزگار کیویں بنے گا؟ رتا رومال رکھ لے, چٹا رکھ لے, پرہیزگار نہیں بندا. لمبی داڑھی رکھ لئیے, پرہیزگار نہیں ہو بندا. لمبا سجدہ کر لئیے صرف, بندہ پرہیزگار نہیں ہو بن سکدا. ہاں ہاں ممبر تے کھلو کے بندہ پرہیزگار صرف نہیں ہو بن سکدا. مصلی تے کھلو جا صرف پرہیزگار نہیں ہو بن سکدا. تسبیح منکے تے منکا سبحان اللہ سبحان اللہ, بندہ پرہیزگار نہیں ہو بن سکدا. ہاں جی جبہ مار کے بکل لے کے ایک کبے خانے دے اندر بہ کے لوکاں دے جناب دم کرے پھوکے کرے, عورتاں دے سر پھڑ کے, اے پرہیزگار نہیں ہو بن سکدا. لوکاں دی اکھاں اندر کٹا تے پا سکدا, پرہیزگار نہیں ہو. لوکاں نو دھوکا دے سکدا, پرہیزگار نہیں ہو. پرہیزگار کون ہے؟ فرمایا اتقوا اللہ حق تقاتہ, اتقوا اللہ حق تقاتہ. اللہ فرماندے نے ایویں ڈردا جویں ڈرن دا حق بندا ہے. نماز بھی پڑھدا ہے تے دکان دے اوتے بیٹھا بھی پورا تولدا ہے. نماز بھی پڑھدا ہے, بازار اندر جاندا ہے, نظراں نیویاں کردا ہے. نماز بھی پڑھدا ہے, اپنے بہناں بھائیاں دا بھی خیال کردا ہے. اللہ فرماندے نے جڑا بندہ پرہیزگاری اختیار کر لیندا ہے, ساڈا وعدہ ہے او دے رزق دیاں بھرمار کر دیاں گے, رزق روٹی عطا کران گے. آئیے اگلی بات سن دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ دے کول ایک صحابی آیا ہے, آپ دا پروانہ آیا ہے, اپنے ویر دی شکایت لے کے آیا ہے. اے شکایت لے کے نہیں آیا کہ میرا ویر شراب پیندا ہے, اے نہیں شکایت لے کے آیا کہ چوری کردا ہے, اے جناب نشے دی شکایت نہیں لے کے آیا, بلکہ شکایت کردا کی ہے. آندا سونیا میں سارا دن دیہڑی دبا کرنا وا, میں سارا دن مزدوریاں کرنا وا, سارا دن مشقت کرنا وا, تے میرا بھرا ویلا بیٹھا ویلا بیٹھا ویلا بیٹھا. اے تواڈے کول بس دین ہی پڑھی جاندا ہے. ہاں جی او طالب علماں دے بارے مذاق کرنے والوں, مولویاں دے ٹھٹھے مخول بنانے والوں, لطیفے بنانے والوں, اے صفاں تے بہن والیاں نو مخول کرنے والوں, سن لو میرے نبی نے اس طالب علم دی کنی شان بیان فرمائی ہے. میرے نبی نے اس طالب علم دا کنا مقام بیان فرمایا. دنیا دے علوم انہاں دی منزل روٹی کمانا, دنیا دے علوم انہاں دی منزل دنیا دی حد تک, لیکن جڑا قرآن دا علم ہے نا, اے قرآن دا ترجمہ, حدیث دا ترجمہ, نماز دا طریقہ, وضو دا طریقہ, تیمم دا طریقہ, اے او علم ہے جدی منزل قبر بھی آلہ جنت بھی آلہ بن دی ہے. میرے نبی کول آیا ہے, آندا سونیا میں سارا دن محنتاں کرنا, میرا بھرا ویلا بیٹھا تواڈے کول حدیثاں پڑھدا ہے, اے قرآن دا ترجمہ پڑھدا ہے, گزارا نہیں ہوندا. سونے محبوب جی اینو بھی میرے نال کلاؤ نا, میں جو کلا کمانا اے بھی میرے نال کمائے, ایک ایک دے دو یاراں. آپ نے فرمایا او بھائی دی شکایت لان والے سن لے, لعلک ترزق بہ, لعلک ترزق بہ. اے قرآن پڑھن والے دیاں شکایتاں لان والے جیڑا تینوں رزق پیا ملدا ہے, مینوں لگدا ہے اے دی وجہ تو ہی ملدا ہے. کدی دین پڑھان والے پاسے اپنی اولاد نو لا تے صحیح. ہاں جی جے تو ایم اے بی اے کر لیا ہے, تھوڑا جا ٹائم کڈ کے کدی ترجمہ بھی پڑھ لیا کر. تیرے بیٹے نے بی اے کر لیا, تھوڑا جا ٹائم کڈ کے کیا کر پتر کدی ترجمہ بھی پڑھ لیا کر. علامہ احسان لائی ظہیر اللہ قبر منور فرمائے, یورپ دے دورے دے گئے نا, تو اتھے نال دے ساتھی نو کہن لگے یار کو ایویں دا بندہ لبے جڑا مسلمان ہوئے, اسی مسلمان دے ہاتھ دا کھانا کھائیے. اجے گلاں باتاں ہو رہی ہیں, انہاں دے ساتھی کہن لگے, ایک بندہ آ گیا آندا جی آئی ایم مسلم, میں مسلمان ہاں, پریشان نہیں ہونا, جو کہو گے ملے گا.
علامہ صاحب گلاں کرن لگ پے یار تو انہاں پرایاں دے دیس اندر ایتھے کیویں مسلمان ہو گیا عیسائیاں دے دیس اندر کیویں تینوں اسلام نصیب ہو گیا تے پتہ کی آندا ہے آندا جی میں فلاں عالم دی کتاب بھی پڑھی فلاں عالم دی کتاب بھی پڑھی تا میں مسلمان ہویا پڑھدیاں گل کردیاں آندا پاکستان دے ایک مولوی صاحب نے عالم دین نے جدا نام ہے علامہ احسان او دی کتاب پڑھیے عیسائیت اور اسلام ایک کتاباں پڑھ کے اللہ نے مینوں ہدایت دیتی ہے میں کلمہ پڑھ لیا ہے علامہ صاحب دی آنکھاں چوں موٹے موٹے آنسو آ گئے اللہ میں تیرا حقیر بندہ کہ جدی کتاب دی وجہ تو آج یورپ اندر بھی مسلمان ہو رہا ہے کدی دیندار بنتے صحیح اللہ رزق بھی عطا کرے گا اللہ دنیا دی شہرت بھی عطا کرے گا آخری بات میرے تیرے سونے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا یا بنا آدم آدم دے بیٹے رب کہہ رہے ہیں تفرغ لے عبادتی اللہ اندہ میری عبادت لی ٹیم کڑیا کر میری عبادت لی ویلا کڑیا کر ٹیم کڑیا کر آجڑے پران دینے نا مولوی جی کاروبار یہ ڈال لمحہ چوڑا نمازاں دی تو انہوں پئی ہے ساڑھا کاروبار ہی نہیں پورا کمپلیٹ ہوندہ سر کھرکن دا ٹیم نہیں ہوندہ حافیہ یاسا میر ممدی اللہ انہوں دی قبر منور فرمائے انہوں کو نا ایک بندہ آیا حافظ صاحب انہوں سمجھان لگ پہ یار وے تو ککھ پتی سے اللہ نے لکھاں پتی بنا دیتا فیکٹری دا مالک سی ایک ویلا سی تیرے کول موٹر سیکل سی اللہ کار دے دیتی ہے یار اللہ دے دین واسطے تبلیغ واسطے کو دن لایا کر حافظ صاحب 3 دن جماعت تبلیغی جماعت کل دے سن جدے اندر خالصتاً قرآن و حدیث قرآن و سنت ہی سنایا جاندہ کوئی ادھر ادھر دی گل نہیں صرف قرآن و حدیث دا ترجمہ ایک کو پتا کیا اندر ہس کے اندر حافظ جی ساڑھا مرن دا ویل نہیں لگدا تسی آندے جے قرآن و حدیث واسطے ٹائم کڈیا سانو مرن دا ویل حافظ صاحب چپ ہو گئے چند دن گزرے نے چند دن زیادہ عرصہ نہیں چند دن ٹرین تے چڑھن لگا کتے دور دے سفر تے جانا سی گڈی چل پئی پیر تھڑکیا تھلے آ گیا ادھا تڑ ادھر جا پہ ادھا ادھر جا ویکھی کتے اچھا بولنا بول نہیں کیوں لگاتے ہو لمبی امیدیں زندگی کا بھروسہ نہیں ہے 4 دن کی ہے یہ زندگانی یا کسی نے بھی رہنا نہیں ہے لوگ کیا کیا یہاں پر ہے آئے سب نے اپنے ہی سکے چلائے یہاں سے جانا پڑا سب کو آخر موت سے کوئی بچتا نہیں ہے کیوں لگاتے ہو لمبی امیدیں زندگی کا بھروسہ نہیں ہے چھوڑ کر دنیا سے یاری اب بھی موقع ہے کر لو تیاری ایسے دن رات غفلت میں رہنا سچ تو یہ ہے کہ اچھا نہیں ہے کیوں لگاتے ہو لمبی امیدیں زندگی کا بھروسہ نہیں ہے اللہ نے آدم دیا بیٹیا عبادت لی ٹائم کڈیا کر تفرغ لے عبادتی میری عبادت لی ٹائم کڈیا کر اللہ جی پھر کی ہوئے گا فرمایا املاؤ صدرہ کا گنن میں تیرے سینے نو گنانل پھر دیاں گا وَسُدَّ فَقْرَ کا اللہ نے میری بندگی کریا کر عبادت لی ویلا کڈیا کر میں تیرے فقر و فاقے بھی مٹا دیاں گا تے تیریاں پریشانیاں بھی مٹا دیاں گا وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ
اللہ سانو اے رزق دے اسباب ذریعے اپنان دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمد